اس پر سفر پہ کرتے ہیں تو ابو جہل دے چیلے بھی پہاڑ تے پہنچ گئے، میرے نبی دے یار بھی پہاڑ پر سفر پہ کرتے ہیں، راستے تے بلال دیاں اکھاں چوں اتھرو آ گئے، عرش بلند کر کے عرض کرتے ہیں اے پاک پروردگار، اج تیرے محبوب تے اوکھا وقت آ گیا، اج اپنے یار دی لاج رکھی، تیرے محبوب دی ازمائش دا دن ہے، اج اپنے یار دی لاجاں رکھی، اللہ دی قسم شاہ دے گردوں نواز رہن والی ہو، غیب جو آواز آئی ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، اے بلال سفارش نہ کر، رب جانے تے رب دا یار جانے، بلال سفارش نہ کر، رب جانے تے رب دا یار جانے، لوگوں ایک قافلہ ٹلتا ٹلتا ہے تو یہ ابھی کبھی اس پہاڑ تے پہنچ گیا ہے، میرے نبی نے فرمایا اے حبیب ابو جہل کو پوچھ لے، یہ سارے کافر آ گئے نے چند تروڑ چھڑی ہے، پوچھ لینا موڑ باتے جنہ کھائے پہ کچھ گھر بیٹھے سارے آگے آنگرہ کرائے نا نبیب ابو جہل دعا سارے کافر کو پوچھے مکے دے سارے کافر آگے ابو جہل آنگرہ کرائے آن بھئی سارے آگے آپ فرمایا چال خدا دی قسم کملی والے پاک سونے صلی اللہ علیہ وسلم آپ نے شہادت علی انگلی اٹھائی این مسلمانوں چاند دے پھیرے این چاند دے لوٹ ٹوٹے ہو گئے زمین تے ٹیکی واہ شان چاند تے ڈگ گیا ٹوٹے ہو گیا لوگوں اتنے چاند زمین تے ڈٹھا ہے تے حبیب ابن مالک میرے نبی دے قدم آئے ٹیکے جڑا علاج کرنا آیا ہی آج اپنا علاج کرائی میں اتنے چاند ڈٹھا ہے تے حبیب ابن مالک نے آنکھ لگا یا رسول اللہ میں کلمہ پڑھا حضور فرمائے انج نہیں اللہ پال پرید نو توڑ دے نہیں جدی باں پڑھ دے پھر چھوڑ دے نہیں گھر آئے سوالی نو موڑ دے نہیں کچھ خیر خیران حبیب تیرا ایک سوال ہے باقی آئے آپ فرمائے کلمہ تن ضرور پڑھا سکیے پر ایک سوال تیرا باقی ہے آنکھ لگا یا رسول اللہ میں ہو گیا میرا دل کردہ میں کلمہ پڑھ تے مومنہ دا کام کنتریاں کڑنا نہیں بلکہ سیدہ دے وڈیریاں دی عزت کرنا ہوں تے مہربانی کرو میں نے کلمہ پڑھاؤ اللہ میں قربان ہو جاواں کوئی لوگوں میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لے حبیب ہن غفلت چھوڑے ہار ہن باغے اللہ والے موڑے ہار کچھ قبر دا تحفہ جوڑے ہاں پڑھو لا الا اللہ حق لا حق لا اے کلمہ ساتھی قبران دا وچ فرق نہ زیرا زبران دا پڑھو لا حق لا الہ وہی سڈب دے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے او پڑھو لا حبیب کلمہ پڑھ لگا یا رسول اللہ ہن تھوڑا دل ہے تے اندر سوال دسو نہیں تے نہ آپ فرمایا نہیں میرے بال پر اتنا توڑ دے نہیں حبیب جدو تو گھروں ٹرے ہیں ہن نبی دا علم غیب دیکھی میرے نبی فرمان نبی جدو تو گھروں ٹرے ہیں نا تیرے دل وچ ایک سوال سی وہ سوال پتہ کیڑا سی تیری ایک گھر دے وچ بیٹی جیڑی لتاں تو لولی ہتھاں تو ٹنڈی زبان تو گنڈی کنا تو لوری اکھاں تو اندھو آپ کو سبحان اللہ قسم اپنے نبی دی اتنی شان سن کے بھی تعجب کر کے بیٹھ گیا مکے وچ رہ کے جو منڈی گلا پہ کردا میرا آپ فرمایا اکھاں تو اندھی کنا تو لوری زبان تو گنڈی لتاں تو لولی ہتھاں تو ٹنڈی معذور بالکل گوشت دے کے
یا رسول اللہ تو صحیح پہ فرما گئی. آپ فرمان لگے تیرے دل میں سوال سی کہ جدو محمد دی بارگاہ وچ پیش ہوواں گا اگر اللہ دا سچا نبی ہویا تے دی شفاعت دی دعا کراواں گا. اللہ اللہ میں قربان ہو جاواں. اوے شاہ تے گردوں نواز رہن والے تھوڑی خوش نصیبی ہے اللہ دے محبوب دے امتیوں کیڑے شاناں والے نبی دے امتیوں. میرے نبی نے فرمایا ہے حبیب جدوں گھروں ٹرے تیرے دل میں سوال سی اگر محمد اللہ دا سچا نبی ہویا میں اپنی بچی دی شفاعت دی دعا کراواں گا. آکھن لگا سیدی یا رسول اللہ صحیح پہ فرمانے ہوئے میں ایہو آرزو گھروں لے کے ٹریا میں ایہو تمنا تے ایہو دعا گھروں لے کے ٹریا. میرے نبی نے فرمایا لے حبیب پھر گھر جا کے دیکھ میں تیری بیٹی نوں کلمہ بھی پڑھا چھڑے انہوں شہید بھی کر چھڑے. سمجھ آئی کہ اگلی بھی گئی اگلی نہیں مندہ تے ساڈا کیڑا لینا دینا اسی تے شاناں والے نبی دے امید ہی آ فرمایا تیری بیٹی نوں صرف کلمہ نہیں پڑھایا انہوں ہاتھ بھی دے چھڑے انہوں لتاں بھی دے چھڑی انہوں اکھاں بھی دے چھڑی انہوں کان بھی دے چھڑے. ہن اوتھے کھلو کے حبیب جڑی گل کیتی میں سناواں. اللہ اللہ میں قربان ہو جاواں. اوے لوگوں حبیب ابن مالک میرے نبی دے قدماں تے نظر رکھ کے کی بیان ہے بابا شان محمد تیری اونچے رتبے اوے بیٹھا وچ مکے دے ہووے ہے ہاتھ یمن وچ پھیرے. شان تیری کمال ہو گیا بیٹھا مکے تے ہاتھ یمن وچ پہ پھیردا. اوے ساڈا نبی او کوئی نہیں جنوں گھر تو پیچھے دا نہیں پتا ساڈا نبی او جڑا مکے وچ بیٹھ کے یمن والے دے ہاتھ جا جڑا یمن وچ بیٹھ کے اکھاں دے سکدا او پاکستان شاہ پوریاں تے گرم بھی فرما فرمایا. او تیرا نبی ہوئے گا جڑا محتاج ہے ساڈا نبی تے او جڑا معجزہ بن کے آ گیا. اسی اس نبی دا کلمہ نہیں پڑھیا جڑا محتاج جنوں گھر تو پیچھے دا نہیں پتا. اسی تے اس نبی دا کلمہ پڑھیا جڑا مکے وچ بیٹھ کے یمن وچ لتاں تے ہاتھ جا بندا ہے. ہن سنی حبیب بن مالک میرے نبی دے دربار چوں نکلیا خدا دی قسم دو قدم ٹردا پھر ویکھدا بدو آدم کھڑا اللہ لے زلفاں ویکھدا مازاق دے کاج. میرے نبی نے فرمایا حبیب جاندا کیوں آکھن لگا یا رسول اللہ کی دساں میرا ایتھوں جان تے دل ہی نہیں پیا کردا. جدوں تے تواڈے دوارے آیا وا تواڈے دوارے تو جان تے خدا دی قسم کھلو کے پتہ کی میرے نال پڑھو گے حبیب نے کی کیا کھلو کے تے اندر صدا بس دوا
صاحب پہلے تے دس نمبر ٹور کے دروازے تے پڑھ کے میں گئی اوئے او اندھی جڑی او ویکھ کے لیا با کنڈی کیویں کھلدی اوئے او ڈوری سن کے میں لیا باہر کوئی بندہ آیا کھڑا حاضرین نے گرامی قدر آ کے دروازہ کھول دیا آ کے آندی ہے آن والے کون اس آکھیا میں تیرا باپ انہوں کی پتہ ہے کون جڑی بچپن تو یہ نہیں جس باپ دی آج تک آواز ہی نہیں سنی جس باپ دی آواز ہی نہیں سنی انہوں کی پتہ ہے دروازے تے کون آیا دروازہ کھولے آکھر لگی کون فرمایا میں تیرا باپ ہوں خدا تعالی ایک بیٹا ہے تبدیلی کی نہیں آئی آئے ہائے ہائے عمران خان والی تبدیلی نہیں مدینے والی تبدیلی آندی ہے فرمایا بیٹا تبدیلی کی نہیں آئی بیت سے پانی چھانی تے پی تو تھکے آیا پانی چھانی تو آیا آپ فرمایا آنکھ لگی ابا جان میں اس کمرے دے وچ آرام پہ کردی ساں میں ستی پئی ساں میں ویکھیا میرے ناک دے وچ سونی خوشبو آن لگ پئی بڑی پیاری خوشبو آن لگ پئی وہ خوشبو دے جوگ در جوگ بدی گئی خوشبوواں تے ہلے ہون لگ پئے پھر ایک روشنی آئی میرے اس کمرے دے وچ روشنی آئی وہ روشنی بھی بدی گئی ابا روشنی بدی گئی اتنی روشنی ہو گئی اتنا نور ہو گیا کہ میں آنکھ بھر کے ادھر ویکھ بھی نہیں سکتا اتنی روشنی تے اتنا نور ہو گیا ابا جان میں ویکھیا تے انہاں آکھیا پترا کلمہ پڑھ تیرے بیگ مکے وچ پڑھ لے تو یمن وچ نہیں پڑھی دسا میاں صاحب کیا سارے سبحان اللہ میاں صاحب فرماندے نے بچی اپنے باپ نوں آکھن لگی ابا کی دساں تھوڑی دیر کوئی ایک آیا کالیاں گلفاں تھوڑی دیر وہ ٹھہرے آئے تھے ابا کر گئے نور اجالا روئی آئے بس کی دساں پھر انہیں جدوں میں نے کیا کلمہ پڑھ میں کلمہ پڑھے تے اللہ پاک میں اکھاں بھی عطا کر چھڑیاں میں کان بھی عطا کر چھڑے میں لتاں بھی ابا تو کدھر گیا سی آکھن لگا میں بھی مدینے وچ کے مکے وچ کسے دا علاج کرن گیا سی آکھن لگی ابا کر آیا آکھن لگا کریا تے نہیں پر اپنا کروایا اللہ دی بارگاہ وچ دعا ہے اللہ کریم تہاڈی اور میری حاضری اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے یہ تے میں قرآن دا ترجمہ پہ کردا اللہ دے محبت کرو محبت دی نشانی ہے کہ جس چیز نال محبت ہو جائے نا اس تو علاوہ بندہ ایک سیکنڈ بھی زندہ نہیں رہ سکتا محبت مچھی نو پانی نالے کڑ چھڑو گے تڑف کے مر جائے گی زندہ نہیں رہے گی تے اہل بیت نال محبت کرنی ہے انج محبت کرنی ہے کہ انہاں دی شان انہاں دی مہربانی انہاں دی محبت انہاں دے ذکر تو وکرا تسی ایک منٹ بھی زندہ نہ رہو انج محبت کرنی سیدہ نال اور سید دی شان میں بیان کرنی کہ سید کون ہن کتھوں شروع کراں آدھے تو سیال شریف تو شروع کر لیں خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ بابا جی خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ بہت بڑی ہستی سن خواجہ حمید الدین سیالوی رحمت اللہ علیہ دے والد پاک بہت بڑے عالم سن بڑے پکے حافظ سن اور بہت عاجز اور انکسار انسان سن آپ دے بارے میں چاہتا ہے کہ مدرسے دے طالب علماں دی بچیاں روٹیاں آپ کھاندے سن جیڑا سیال شریف مدرسہ سی نا طالب علم جڑی روٹی کھاندے سن تے جڑی برکیاں بچ کے ہوندیاں نہیں خدا دی قسم سیالاں دا تاجدار آپ کھاندا سی تے جدوں کوئی پوچھ لیندا سی بابا جی تسی مالک تسی سارا کچھ ونڈن والے آپ سارا کچھ ورتاون والے تے طالب علماں دی بچیاں روٹیاں کیوں کھاندے آپ فرماندے انہاں بچیاں ہوئی روٹیاں دے وچ بھی علم ہے کیونکہ طالب علماں بچائیاں نے تو حاضرین گرامی قدر آپ نے ایک مرتبہ اسلام آباد گئے تے کسی مسجد دے وچ نماز ادا کی کسی مسجد دے وچ نماز ادا کی تھی اور نماز پڑھانے والا جیڑا قاری سی وہ سید سی آپ دے پیچھے کھلو کے نماز ادا کی تھی نماز مکمل ہو گئی نماز دے وچ ایک ایسی غلطی ہو گئی کہ نماز کوئی نہ ہوئی سمجھ آئی کہ کوئی نہیں نماز پڑھی قاری صاحب کو جڑے سید صاحب سن انہوں کو انج دی کوئی غلطی ہو گئی کہ نماز ضائع ہو گئی نماز کوئی نہ ہوئی ہن سارے چپ کر کے اردو ادب ہوندا سی ہن تے ادب کوئی نہیں نا پیو کھلا ہوئے تے پتر دی لت کدھر نہیں لگدی او آندا کھلوتا رہے میں تے گل اپنی کرنی اردو ادب والے لوگ سن اتنے کثیر تعداد دے وچ علماء سن لیکن کسی دی جرأت نہیں پئی بھئی ہاں بھائی شاہ جی تسی جماعت غلط کرائی سارے چپ
انہاں سارے دی نظراں خواجہ صاحب تے سن سارے خواجہ قمرالدین سیالوی رحمۃ اللہ علیہ پر بیٹھ کر بھئی آپ بولن تے آپ تے پھر اللہ والے سن آپ تے پھر سیدہ دے ادب دا پتہ سی نا آپ تھوڑی دیر سوچتے رہے بندے آپ نہ کہ شاہ جی سارے کٹھے ہو گئے خواجہ قمرالدین سیالوی رحمۃ اللہ علیہ دی بارگاہ عرض کیتی یا حضرت پتہ تے تھانوں بھی لگ گیا نماز کوئی سی پر ہن تسی کہندے کیوں نہیں آپ فرمایا کھلو اے عام بارگاہ نہیں سید دی بارگاہ ہے ایتھے انج نہیں بولنا کہ مولوی صاحب نماز غلط ہو گئی جے کھلو قمرالدین نو پہلے سوچن تے دیو گل کرنی کیویں ہے اے سید دی بارگاہ نہیں کسی مولوی دی بارگاہ تے نہیں آپ خاموش ہو گئے تھوڑی دیر بعد آ گئی سنگیوں میں سوچ آ گئی میں سمجھ آ گئی گل کیویں کرنی آپ گئے آپ فرمایا شاہ جی کمال جماعت کروائی کمال جماعت کروائی یقین من لو ایڈا سرور ملے ایڈی چاس آئی نماز پڑھن دی ایک میری پھر نہیں کروا چھڑ دے ہائے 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 ہن پتہ نہیں کینوں کینوں سمجھ آئی کہ نہیں آپ نے نہیں آکھیا میں تو نماز غلط کروائیے شاہ جی تساں نماز غلط کروائیے شاہ جی ایک میری پھر نہیں کروا چھڑ دے قمرالدین سیالوی دا دل پہ کردا ایک میری پھر تھوڑے انہاں آکھیا یا حضرت اللہ دے ولیوں جان دے تسی بھی میں نے شک ہے سی کہ نماز میں غلط کروائیے لیکن ہن تسی دس چھڈے مینوں یقین ہو گیا سبحان اللہ سید دی بارگاہ دا ادب جی سبحان اللہ خدا دی قسم ہے کوئی محلے دے وچ بھی سید رہندا ہوئے نا کوئی بچہ بھی ہوئے او دا بھی حیا کیتا بے شک پتہ جی سید کون نے اللہ سبحان علی پاک دے 18 پتر سن پر سارے سید نہیں سید وہ ہے جڑا سیدہ فاطمہ پاک دی رخت جگر آپ دی گود وچوں جناب زین العابدین پاک دی اولاد ہوئے حسن حسین پاک دی اولاد ہوئے سید وہ ہوئے سبحان اللہ خدا دی قسم کائنات دے سارے مولویاں دی عزت ایک پاسے سیدہ دے بچے دی عزت ایک پاسے ہاں یہ اپنے دلوں جو خیال ہن دلیل منسو میں بہت بڑی گل کیتی بہت بڑی گل کر گیا میں اتنی بڑی گل کیتی میں کہ کائنات دے سارے مولویاں دی عزت ایک پاسے تے سید زادے دے بچے دی عزت ایک پاسے ہن دلیل منگو مولوی صاحب تسی ایڈی بڑی گل کیتی دلیل دیو ہن میں نے دسو بھئی جناب ابو حنیفہ امام ابو حنیفہ تو جان دے ہو نا سارے جڑے حنفی بیٹھے ہیں نا سی سنی حنفی بیٹھے ہیں ساڈا مسئلہ کہ اہل سنت و جماعت حنفی اسی انہاں دے منن والے بیٹھے ہیں تے انڈیا دے وچ ہندوستان دے وچ بھی جناب امام ابو حنیفہ دے منن والے سعودیہ دے وچ بھی چند لوگ انہاں دے منن والے بنگلہ دیش سارا جناب ابو حنیفہ نو مندا ہے اسی سنی انہاں دے منن والے ہاں دیوبندی حضرات امام ابو حنیفہ نو منتے ہیں مطلب کہ کثیر تعداد دے وچ سب تو زیادہ جس امام نو منیا جاندا ہے انہاں دا نام ہے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ بیٹھے بچیاں سبق پہ پڑھان ہن توجہ رکھی تے ویکھی سید دی شان کی ہوتی آپ نا طالب علم سبق پہ پڑھان امام حسن وقت دے تے دورہ حدیث پہ پڑھان طالب علم تے آپ نا بیٹھے بیٹھے اپنی جگہ تو کھلو گے سبحان اللہ کھلوتے پھر بیٹھ گئے پھر سبق پڑھان لگ پے پھر بیٹھے بیٹھے اپنی جگہ تو کھلو سبحان اللہ پھر بیٹھ گئے پھر بیٹھ گئے پھر کھلو گئے جدو 4-5 میری طالب علم ویکھے نا میں خلاف معمول کام پہ ہوندا ہے اگے امام صاحب انہی دی حرکت کدی نہیں کیتی سبق پڑھاون لگے مطلب کہ کدی اٹھے بیٹھے نہیں اج 4-5 میری اسی دیکھ لیا بھئی امام صاحب کدی بیٹھے کدی کھلو جاندے کدی بیٹھے کدی کھلو جاندے عرض کیتی استاد جدو سبق مکمل ہو گیا کلاس ختم ہو گئی عرض کیتی استاد یہ کی چکر سی یہ کی ماجرا سی اج اسی ویکھیا طالب علم تسی علم سن پڑھا رہے سو سن کتاباں پڑھا رہے سو تے کدی بیٹھے سو کدی اٹھ جاندے سو کدی بیٹھے سو کدی اٹھ جاندے سو آپ فرمایا چھڈو تھان نہیں سمجھ وڑی جنے کیویں آپ فرمایا او سامنے چھت تے سیدہ دا بال پہ کھیڑدا سی جدوں سامنے آ جاندا سی ابو حنیفہ کھلو کے اودے ادب نہیں کھلو جاندا سی جدوں سائڈ تے ہوندا سی تے آپ بیٹھ جاندے سی جدوں سامنے سیدہ دا بال ہوندا ہے ابو حنیفہ اپنی جگہ تو کھڑا ہو خدا کی قسم ہے جے سادات دا مقام سبحان اللہ ہن میں دسو مولوی بڑے کہ امام ابو حنیفہ بڑے سی اسی تے سارے انہاں دے پیروکار ہیں جڑے اج علم پہ حاصل کرتے ہیں مدرسیاں دے وچ اسی انہاں دا لکھیا حاصل پہ کرتے ہیں انہاں دا پڑھیا تے انہاں سید دی عزت کیویں کیتی پورے محلے دے وچ اگر ایتھے کوئی سید ہے خدا دی قسم انہاں دا خیال کیتا کر انہاں دا عقیدت نال انہاں دا محبت نال پیش آیا کر سید گناہگار بھی ہوے تے او دا ادب واجب نہیں تھانوں پتہ اس گل دا سید گناہگار بھی ہوئے نا ہاں کفر اللہ جاوے جب کفر اللہ چلا گیا پھر ختم سید اگر گناہگار ہے چرسی ہے بھنگی ہے میں تو دلیل دینا ہوں میں تو دلیل دینا ہوں سید چرسی بھنگی ہے پھر بھی ادا ادب واجب ہاں سید عقیدہ ہوئے عقیدہ غلط نہ ہوئے عقیدہ ٹھیک ہوئے تے بے شک گناہگار ہوئے ادا ادب واجب ہے کیونکہ خدا دی امام جناب تسی نام پہلا دے امام احمد رضا خان بریلی رحمۃ اللہ علیہ آپ کو ایک بندہ آ گیا
آپ فرمایا سید عرض کی تھی یا حضرت غلط دسو، فرمایا کہ آپ فرمایا سید دا ادب واجب ہے؟ امام صاحب فرمایا ہاں واجب ہے۔ یعنی کیویں واجب ہے؟ آپ فرمایا بس واجب ہے، خون رسول ہے انہاں دا ادب واجب ہے۔ او آکھن لگا یا حضرت ساڈے گوانڈ ایک سید رہندا ہوتے ہے ہی نہیں شہید، چرسی بھنگی، بے عمل ہے، گناہ گار ہے، خطا گار ہے۔ آپ فرمایا تو میں نے دس بھائی او دا ادب عمل دی وجہ کردا ہے کہ خون دی وجہ تو کردا سی؟ آکھن لگا کہ میں تے خون دی وجہ تو کردا سا۔ آپ فرمان لگے پھر رگا چ جی خون تے رسول اللہ دے ہے نا گناہ او تے کردا ہے سابری بھگتنی ہے، رگا چ خون تے رسول اللہ دا نا، اسی تے حضور دی نسبت دی وجہ تو حیا کرنا ہے نا، اسی عزت اور احترام تے رسول اللہ دی وجہ تو کرنا ہے نا، تو تے عمل نہ ویکھ تے خون نہ ویکھ تے خون دی وجہ تو عزت خدا ادب واجب ہے۔ تو سادات دا ادب واجب ہے، سادات دا ادب کیتا کرو۔ خدا دی قسم انہاں سیداں دی نوکری دے وچ بندے دی اصلیت آ جاندی، اللہ پاک معاف فرما چھڑدا ہے۔ پتہ نہیں کتنے گناہ انسان دے کبیرہ اللہ پاک کو اتنی گل پسند ہوندی، میرے محبوب دی اولاد نال محبت کرن والا، میرے محبوب دی آل نال محبت کرن والا بیٹھا ہے۔ خدا دی قسم اے جے ہے نہیں جنت دے سردار، اے جے مالک ہوئے جنت دے، اے سید ہے نا، امام حسن تے امام حسین جنتی نوجواناں دے سردار، انہاں دی ماں جڑی جنتی عورتاں دی سردار ہے، انہاں دے ٹکٹاں مننیاں نے، انہاں دے ابے علی کھلو کے روزے ماشا ٹکٹاں مننیاں جنت دی۔ تے جنہاں انہاں نال محبت کیتی نا، میرا عقیدہ ہے جنہاں سادات دی عزت کیتی، جنہاں سادات دا احترام کیتا، جنہاں سادات نال محبت کیتی، خدا دی قسم جدوں بابا علی انہاں دا والد کھلو کے ٹکٹاں مندا ہوئے گا نا تے ایک سید جا کے کہے گا شاہ پور دے لوگ سن ساڈے نال محبت کردے سن، ابا جی سارے ٹکٹاں دے جی پر انہاں دا ضرور خیال رکھیا جی، انہاں دنیا چ رہ کے ساڈا احترام کیتا ہے، انہاں دنیا چ رہ کے ساڈی عزت کیتی، ابا جی سارے ٹکٹاں بعد دے اے جڑے لوگ جنہاں ساڈے نال بڑی محبت کیتی۔ تو حاضرین گرامی قدر یہ حقیقت تے منکش ہے، یہ حقیقت ہے، اینوں مننا پوے گا۔ سادات دی عزت واجب ہے ساڈے تے، سن کرنی چاہیے۔ کوئی ایک سید ہوئے، سیدہ دا بال ہوئے، سید تے پھر بلا و بلا نے گولڑا شریف والے ہو گئے جتوں دے بھی گدی نشین ہو گئے، انہاں دی عزت تے بلا و بلا ہے نا، سیدہ دا بال ہوئے او دی عزت کرنا ساڈے تے واجب ہے، کیونکہ امام ابو حنیفہ کر کے دکھائی ہے نا، او دی ادب وچ کھلوندے باندھے رہنا، دسیا لوگوں علم بھی پڑھاندے ہو پر سیدہ دا بال سامنے آ جائے اپنی جگہ تو کھڑے ہو گیا کرو۔ میں اور بھی بڑیاں تھن مثالاں دے سکدا۔ حاضرین گرامی قدر، میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے اعلان نبوت فرمایا، لوگ جوگ در جوگ مسلمان ہون لگ پے، ہن ابو لہب اپنے ڈھڈ وچ پیڑاں اٹھن لگ پئیاں، ساڈے پیو دادے دا جڑا دین سی او تے ختم ہو گیا، یہ ساڈا جڑا بھتیجا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، لوگ جوگ در جوگ دا کلمہ پہ پڑھ دے کی بنے گا، ساڈا دین تے رشتہ نبوت پہ ہوندا ہے، لوگ تے چھڈی جا رہے ہیں ساڈے دین، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لوگ سچا سمجھن لگ، صادق اور امین بولن لگ پے۔ ابو جہل دا کہ بیلی سی یمن دے وچ حبیب ابن مالک، وہ بہت بڑا حکیم سی اور بڑا دانا انسان سی، حکیم بھی سی اور دانا انسان سی۔ ابو جہل دے ول خط لکھیا، آکھن لگا بھئی مہربانی کر، تو بڑا بڑا حکیم بھی ہے، دانا انسان ہے، سیاںا بندہ ہے، تے کدی مکے آ نا۔ اس آکھیا مطلب کہ سارا خط دے وچ لکھیا گیا مکے آ میرے بھتریا، اونوں اسی صادق تے امین سمجھدے رہے، کل تک میں اودے کول امانتاں رکھدا رہا، میں اونوں ساری عزتاں دتیاں، لیکن انہیں اعلان نبوت کر چھڈیا تے ساڈے پیو دادے دے دین دا رڑا پہ ہوندا ہے، مہربانی کر تے جلدی آ، مین لگدا ہے معاذ اللہ، اے الفاظ نے تاریخ دے۔ ابو جہل لکھیا کہ مین لگدا ہے معاذ اللہ، اللہ معاف کرے، ابو جہل لکھن لگا مین لگدا ہے میرا بھتریا دیوانہ ہو گیا، پاگل ہو گیا، اعوذ باللہ معاذ اللہ، میرا بھتیجا پاگل ہو گیا، انہیں اعلان نبوت کر چھڑے، تے مہربانی کر آ، نالے تے انہوں ویکھ، نالے دا کوئی علاج کر۔ حبیب بن مالک کو خط پہنچ گیا، وہ جناب گھوڑا تے سوار ہویا، اٹھنیاں تے 9 سواریاں اٹھانیاں جناب علی آئیاں، مکے دے وچ داخل ہوئیاں، بڑا استقبال کیتا گیا جی، یمن دا بڑا سیاںا بندہ پہ ہوندا ہے تے حکیم پہ ہوندا ہے، خیر استقبال ہو گیا، ہن اکٹھے ہو کے سارے بیٹھ گئے، ابو جہل والا ٹولا سارے ابو لہب اور اکٹھے ہو کے انہوں دسن لگ پے اودیاں خوبیاں، آکھن لگے اچھا بھائی تو دا علاج کرنا ہے۔ حبیب مالک آکھن لگا انہوں مرض کی، میں اودی نبض پھڑاں گا تے او دا علاج کر چھڈا۔ انہاں فرمایا نا او دے سامنے نہ بمی، جڑا او دے سامنے بیٹھ جے او دا ہی ہو جاندا ہے۔ سبحان اللہ، اے گل یاد رکھی، جڑا او دے سامنے بیٹھ جے پھر ہور کسے دا نہیں ہوندا، او دا ہی ہو۔ اس آکھیا اچھا میں بڑا بڑا حکیم ہاں، کہ کیویں؟
جڑے میں اودیاں اکھاں وچ اکھاں پاسا تاریخ دے الفاظ دے بولدا اودیاں اکھاں وچ اکھاں پاسا جے لال ہوئیاں تے اونوں گرمی ہوئے گی جے پیلیاں ہوئیاں تے اونوں یرکان ہوئے گا میں علاج کر چھڈاں گا صرف اکھاں چ اکھاں پاواں سلام بھی نہیں لاں وہ نمت بھی نہیں پکڑا گا صرف اکھا چکھا پاوا گا ابو جہل لکھن لگا چلے آگے اودیاں اکھا چکھا بلال بھی پا بیٹھے اگے اودیاں اکھا چکھا بلال بھی پائیاں نہیں ہن کافر تتی ریت تے لٹا کے توڑے مار دے نال محمد دا دتا ایمان نہیں سا سکدا اللہ دی دتی ہوئی جان جا سکدی بلال مر تے سکدا ہے لیکن کملی والے دا دتا ہویا ایمان نہیں جا سکتا حاضرین گرامی قدر خیر نہ حبیب بن مالک گلاں ہونیاں رہیاں اس آکھیا چھڈو یار تسی تے میں ڈرائی چھڈے تسی لے آؤ مریض میرے سامنے لے کے آؤ میں اودا علاج کراں گا خیر نبی کریم علیہ الصلوۃ والسلام کو بلایا گیا حبیب بن مالک سامنے آ کے بیٹھ گیا خدا دی قسم جدوں پہلی نظر پئی نا بددعا دے مکھڑے تھے ہائے ہائے پہلی نظر پئی بددعا دے مکھڑے تھے اللہ میں قربان ہو جاواں او نبی کریم علیہ الصلوۃ والسلام نال محبت کرن والے ہوئے لوگوں جدوں حبیب بن مالک دی پہلی نظر پئی ہے بددعا دا مکھڑا ویکھیا ہے ولیل دیاں زلفاں ویکھیاں مازاخ دے کاجل ویکھے زلف تیری دے اوے کنڈل سونے چھال چلے لیکن ساری زندگی گزر گئی لوکاں دے علاج کردیاں پیا اے میں جڑا چہرہ ویکھے کدی جھوٹ نہیں بول سکتا اچھا ہن بیٹھ گیا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اس طرح اپنی نبض مبارک بیان کی فرمایا کرنا بھی علاج کرنا یمن تو علاج کرنا ہے ہن کر علاج آکھن لگا سونیا تو بیمار نہیں بلکہ بیماراں نوں شفاواں دین والا ہے تو بیمار کتوں تو تے بیماراں نوں شفاواں دین والا ہے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا چابی تو علاج نہیں کرنا آکھن لگا یا حضرت تھوڑے بارے دو چار گلاں سنیاں انہاں نے جواب دیو فرمایا دس کیڑی گلاں حبیب بن مالک آکھن لگا تسی نبوت دا اعلان کیتا فرمایا ہاں میں اللہ دا سچا نبی آکھن لگا نبیاں کو تے معجزے ہوندے تھوڑے کول کوئی معجزہ ہے ہن علی صاحب تے گل بڑی 4 سالی تے اونی صرف سمجھدار بندے سمجھے آکھن لگا تھوڑے کول کوئی معجزہ ہے میرے نبی نے یہ نہیں فرمایا ہاں میرے کول ایک معجزہ ہے میرے کو 2 معجزے میرے کو 3 معجزے میرے کو 8 میرے کو 10 میرے کو 100 آپ فرمایا سنا تو کنج دا معجزہ ویکھنا چاہتا ہے لگیا سارے نبی معجزے لے کے آئے تھوڑا تے میرا نبی معجزہ بن کے آیا ہاں فرمایا یہ نہیں آکھیا 8 معجزے 10 معجزے 50 معجزے سب آپ فرمایا تو 10 ویکھنا کی چاہتا آکھن لگا یا 2 سوال نے تھوڑے جے تسی پورے کر چھڈو تے میں بھی مان جاں گا تسی اللہ دے سچے نبی فرمایا 10 کیڑے سوال نے آکھن لگا ایک سوال ہے کہ میں جدوں گھروں ٹرے ایسا بڑی چاہ ساری گل تے توجہ سارے کرے
میں جدوں گھروں ٹریا میرے دل وچ کی سوال سی حاجی صاحب گھروں آئے میں نے کی پتہ انہاں دے دل وچ کی سوال سی جدوں یہ مسجد آئے میں نے کی پتہ انہاں دے دل وچ کی سوال سی یا تساں سارے بیٹھے ہو تھوڑے دل وچ کی سوال سی میں تے نہیں پتہ میرے کو کدھروں آ گیا ٹائم آکھن لگا جدوں میں یمن چوں ٹریا تے میرے دل وچ کی سوال سی ایک اس سوال دا جواب دینا تے دوجا اے جڑا چاند آسمان تے روز چمکدا ہے ایدے دو ٹوٹے کر دے ایدے دو ٹوٹے ہون یہ زمین تے آوے زمین کو ٹچ ہو کے پھر آسمان تے جاوے پھر جا کے جڑ جاوے اس تو زیادہ چاس والی گل ہن میں کرنا میرے نبی فرمایا بس ہائے ہائے میرے نبی فرمان لگے بس آکھن لگا اچھا نیندراں تو نہیں اڑ گئی ہیں گل تے کوئی ہے آکھن لگا بس میرے دو سوال